بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا انہو علیم قدیر۔ او تیاں دے وے پوت دے وے، اوہو اللہ دی رضا کسے نو نہ دے وے انو کون پوچھے گا۔ سبحان اللہ۔ او تیاں دے وے پوت دے وے، اوہو اللہ دی رضا کسے نو نہ دے وے انو کون پوچھے گا۔ اے تیاں پوت یارو موتی انمول نے، اے تے سارے اختیار میرے سونے اللہ کول نے۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم حضرات، جس مقام عالی شان نو میں تہاڈے سامنے تلاوت کیتا ہے، دعا کرو اللہ مینوں گنہگار نو اس دے حوالے دے نال حق اور سچ سے بیان کرن دی توفیق عطا فرمائے۔ میرے محترم بھائی محمد سلیم صاحب ہونا مینوں بیٹی دی عظمت اے موضوع دیتا ہے، میں انشاءاللہ مختصر وقت دی اندر اس دے حوالے دے نال چند باتاں بیان کرانگا۔ میرے تو بعد میرے پیارے استاد محترم خطیب اسلام حضرت مولانا قاری محمد ہارون یاسر بغوی صاحب بڑا جاندار شاندار خطاب فرمان گے، اور میری مراد محترم جناب حافظ محمد سلمان ربانی صاحب انشاءاللہ العزیز پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں پیاریاں نعتاں تو انہوں سنان گے۔ حضرات میں صدقے تے قربان جاواں، اینا بیٹیاں دا مقام، اینا تیاں دا مقام آمینہ دے لال پیارے پیغمبر جناب محمد گاج باج کے کہو صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر علیہ السلام دے آجان تو پہلے دورہ جاہلیت دے اندر میرے پیغمبر علیہ السلام دنیا کائنات دے اجے تشریف لے کے نہیں آئے، لوگ اینا بیٹیاں اینا ماں دی عزت نو بھول چکے سن۔ میرے پیغمبر علیہ السلام نے آن کے دسے ہے، لوگو اینا بیٹیاں نال پیار کریا کرو، لوگو اینا نال محبت کریا کرو۔ میں صدقے تے قربان جاواں، رب دا قرآن سماعت فرمایا جے، آواز آندی ہے بسم اللہ الرحمن الرحیم۔
ایک باری پھر کہہ دو سبحان اللہ. آواز ہوندی ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونے اعلان کر دیا. اللہ جی کی اعلان ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء. میرے سونے دنیا والیاں نو دس دے او اللہ ہی ہے للہ ملک السماوات والارض. زمین آسمان دا بادشاہ او کلا اللہ یخلق ما یشاء. جو چاہے عطا کر دے وے جو چاہے پیدا کر دے وے یہب لمن یشاء اناثا. اے دنیا کائنات والے ہو جنوں چاہے بیٹیاں عطا کر دے وے جنوں چاہے بیٹے عطا کر دے وے. بولو مرضیاں دا مالک کون ہے صرف اللہ. اے دنیا کائنات والے ہو میرے رب دیاں مرضیاں نے یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور. اور رب دیاں مرضیاں نے جنوں چاہے بیٹے عطا کرے جنوں چاہے بیٹیاں عطا کرے. او یزوجہم ذکرانا و اناثا. اے دنیا کائنات والے ہو اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم او یزوجہم ذکرانا و اناثا. جنوں چاہاں میں رلما پھل عطا کر دیواں نالے بیٹیاں دیواں نالے بیٹے دیواں. اے رب دیاں مرضیاں نے اے دنیا کائنات والے ہو وَيَجْعَلُ مَن يَشَاءُ وَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ. اللہ فرماندے نے میں جنوں چاہاں بیٹیاں تے بیٹے عطا کر دیاں اگر جنوں چاہاں نہ عطا کراں. انہو اللہ فرماندے نے اے دنیا والے میں رب دیاں مرضیاں جنوں چاہاں بیٹیاں عطا کراں جنوں چاہاں بیٹے عطا کراں. اے دنیا کائنات والے ہو آمینہ دے لال پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ نے 4 بیٹیاں عطا کیتیاں. سیدہ زینب رضی اللہ تعالی عنہا حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا ام کلثوم رضی اللہ تعالی عنہا حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا. اے دنیا کائنات والے ہو میرے آقا اپنیاں بیٹیاں دے نال بڑا پیار بڑی محبت کر دے تے میرے پیغمبر دے آ جان تو پہلے لوگ اینا بیٹیاں دے نال ظلم کمایا کر دے سنا اینا بیٹیاں نو زندہ دفن کر دیا کر دے سنا. میرے پیغمبر علیہ السلام نے آن کے اعلان فرمایا ہے میرے آقا فرماندے نے اے دنیا والے ہو جنہوں اللہ 3 بیٹیاں دے وے اچھے طریقے نال اینا دی پرورش کرے. میرے آقا فرماندے نے میرے نالیں جو ہوئے گا جی میں ہاتھ دیاں انگلا نال نال ہے. دوسری میرے پیغمبر دی صحیح حدیث ہے آقا فرماندے نے من آلہ جاریتینی اور جنہوں اللہ 2 بیٹیاں عطا کرے پھر اچھے طریقے نہ لینا دی پرورش کرے. میرے آقا فرماندے نے انج میرے نال ہوئے گا جی میں میرے آقا فرماندے نے انج میرے نال ہوئے گا جی میں ہاتھ دیاں انگلا نال نال ہے. پھر میرے پیغمبر
پیغمبر علیہ السلام دی تیسری حدیث ہے آقا فرماندے نے جنوں اللہ ایک بیٹی دے وے اچھے طریقے نال اندی پرورش کرے میرے آقا فرماندے نے انج میرے نال ہوئے گا جی میں ہاتھ دیاں انگلا نال نال ہے اور بولو بیٹیاں دین والا کون ہے بیٹے دین والا کون ہے میرے آقا علیہ السلام فرماندے نے جنہوں اللہ دو بیٹیاں دے وے اچھے طریقے نال انہاں دی پرورش کرے انج میرے نال ہوئے گا جی میں ہاتھ دیاں انگلا نال نال لے میں قربان جاواں دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا ہوتے اعلیٰ رتبے پا گیا دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا پالیاں بچیاں تے کیتی شادی ہے انہوں اگ تو ملی آزادی ہے کتی بدر منیر منادی ہے جو حق دی راہ سمجھا گیا دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا آمینہ دلال پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرماندے نے دنیا کائنات والے ہو انہاں بیٹیاں نال پیار تے محبت کریا کرو نا میرے تیرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے چار بیٹیاں عطا کی تیاں سب نالو بڑی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام دی سب نالو بڑی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہ اور دنیا والے ہو جان دے جے بیٹیاں تے بیٹیاں ہویا کر دیاں نے آج میرے پیغمبر علیہ السلام نے مکہ چھڑے ہے تے میرے آقا علیہ السلام نا مکہ چھڑے ہے تے نبی پاک مدینہ رسول میرے آقا علیہ السلام مدینہ پاک والے جا رہے ہیں آج میرے پیغمبر علیہ السلام نو ایک سال ڈیڑھ سال دا وقت گزر گیا ہے میرے پیغمبر علیہ السلام دی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام دی بیٹی ہے جے مکے اندر ہے آقا مدینے اندر نے میں دعا کرنا اللہ تو انہوں سارے انہوں مکہ مدینہ دکھائے اللہ بار بار دکھائے تے اللہ تو انہوں سارے انہوں وکھائے تے اللہ بار بار دکھائے میرے پیغمبر علیہ السلام نے مکہ چھڑے ہے تے آقا مدینہ پاک جا رہے ہیں تے کہن والا کہندہ مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں اوہ مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں اللہ چک لیاں ایتھوں رزق دیاں ٹیریاں او بیت اللہ پھر میں کرساں نہ کرساں میں زیارتاں تیریاں ہے بات معلوم ساری تقدیر دی چوگ مدینے والے احمد سردار دی آمینہ دلال پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی بیٹی مکے اندر ہے میرے آقا مدینہ رسول اندر نے میرے آقا علیہ السلام مدینہ پاک اندر نے آج سال ڈیڑھ سال گزر گیا ہے میرے آقا علیہ السلام دی بیٹی مکے اندر ہے نا اے دنیا کائنات والے ہو ابو العاص نو نبی پاک دے صحابہ نے ایک غزوے اندر نبی پاک علیہ السلام دے یارہ
کافراں نے قید کر لیا ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یاراں آپس اندر مشورہ کیتا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے یا رب العاص نو چھڑ دیو نا اے میری بیٹی نو کہو نا میری بیٹی نو مکے و مدینے روانہ کر دے وے اے دنیا کائنات والے ہو او یار بیٹیاں تے بیٹیاں ہی ہویا کر دیاں نے او یار تیاں تے تیاں ہی ہویا کر دیاں نے آج میرے پیغمبر علیہ السلام دی بیٹی آ رہی ہے آج بیٹی دے دل وچ کی ارمان ہون گے آج تیرے دل وچ کی ارمان ہون گے آج سال 1.5 سال تو بعد اپنے بابا محمد صلی اللہ علیہ وسلم نو ملنا ہے اور کنو ملنا ہے جڑا کائنات دا سردار ہے تے میرے پیغمبر علیہ السلام دی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہا اے دنیا کائنات والے ہو آج میرے پیغمبر علیہ السلام دی بیٹی مکے و مدینے وال روانہ ہو رہی ہے نا اور شام کوٹ دے رہن والے ہو اردا گرتوان والے ہو آج میرے پیغمبر دے دل وچ کی ارمان ہون گے تے اس بیٹی دے دل وچ کی ارمان ہون گے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی نا انج میرے پیغمبر علیہ السلام دی بیٹی مکیوں نکلی ہے نا انج میرے آقا علیہ السلام دی بیٹی ذلتوا دے مقام تے پہنچی ہے اور شام کوٹیو میرے پیغمبر علیہ السلام دی بیٹی ذلتوا دے مقام تے پہنچی ہے اور بیٹیاں والے ہو بیٹیاں تے بیٹیاں ہویا کر دیاں نے آج میرے پیغمبر علیہ السلام دی بیٹی تے احبار بن اسود نے عملہ کیتا ہے نا میرے پیغمبر علیہ السلام دی بیٹی مکیوں میرے آقا علیہ السلام دی بیٹی نکلی ہے ذلتوا دے مقام تے پہنچیاں نے اس کافر بے ایمان نے اس ظالم نے جناب جی میرے پیغمبر علیہ السلام دی بیٹی تے حملہ کیتا ہے تے اے دنیا والے ہو میرے پیغمبر علیہ السلام آقا علیہ السلام دی بیٹی دے پیٹ وچ نیزہ مارے ہے تے نبی پاک علیہ السلام دی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہا میرے آقا علیہ السلام دی بیٹی زخمی ہو گئیاں نے نا تے اپنے سر تو کپڑا اتارے ہے تین دے 2 ٹکڑے کیتے نے ایک جناب اپنے پیٹ تے بن لے ہے ایک اپنے سر تے لے لے ہے ایک اپنے پیڑ تے بنے ہیں تے ایک اپنے سار تے لے لے ہے اے میرے پیغمبر علیہ السلام دی بیٹی اور جان دے جے میرے آقا علیہ السلام دی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہا جدو مکے دے کافر میرے پیغمبر علیہ السلام نو پتھر ماریا کر دے سانا میرے پیغمبر علیہ السلام دی بیٹی اتے ملمہ کریا کر دی سینا اے میرے پیغمبر علیہ السلام دی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہا اے دنیا کائنات والے ہو میرے پیغمبر علیہ السلام دے کول بیٹی پہنچی ہے تے انج میرے پیغمبر علیہ السلام نے بیٹی نو اس حالت اندر ویکھے ہے آقا علیہ السلام فرماندے نے او میرے صحابیو اخبار بن اسود جتھے بھی ملے نو زندہ نہیں چھڑنا میرے آقا علیہ السلام فرماندے نے اینو معاف نہیں کرنا او یار ویکھو نا بیٹیاں دے معاملے انج دے ہویا کر دینا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جتھے بھی مل جائے اخبار بن اسود اینو نہیں چھڑنا او یار ویکھو نا بیٹیاں اگر دکھی ہون ماپے دکھی ہویا کر دینا اگر بیٹیاں نو دکھ آئے او ماپیاں نو دکھ ہویا کر دینا تے یار دعا کریا کرو اللہ انہا بیٹیاں دے کدی دکھ نہ وکھائے نا کہ دکھ نہ وکھامی اللہ
اللہ کسے نو میتیاں دے دکھنا وخامی اللہ کسے نو میتیاں دے پوچھو نا لوگاں تو جڑے دکھی نا جیاں تو دکھنا وخامی اللہ کسے نو میتیاں دے پوچھو نا لوگاں تو جڑے دکھی نا جیاں تو آمینہ دلال پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے جنہوں اللہ دو بیٹیاں دے وے اچھے طریقے نال پرورش کرے آقا علیہ السلام فرماندے نے انج میرے نال ہوئے گا جی میں ہاتھ دیاں انگلا نال نال لے انہاں بیٹیاں نال پیار کریا کرو امنا نال محبت کریا کرو اے بیٹیاں اے تیاں کون ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے کو سبحان اللہ استاد جی آگا انہوں بڑا جاندار شاندار خطاب ہونے والا ہے ایک باری پھر کہہ دو سبحان اللہ اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے ماما نال وفاواں کر دیاں نے ماما نال وفاواں کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے تصویر شرافت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے ماما نال وفاواں کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے تصویر شرافت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے جو سنیا سنا اللہ صحیح میں نے اندر اس عمل کرن دی توفیق عطا فرمائے واخر دعوانا